وچ دیر کوئی نہیں غربت فاقہ اندھارے دے وچ وہ پتر جمدہ پہ میں صدقے ہو جاواں وہ آون والا کون ہے وہ جاون والا کون ہے وہ اماں آمنہ دی جھولی دے وچ وہ آون والا ایک کون ہے اماں نے جڑے ویلے پتر دی پیدائش قریب محسوس کیتی ہے جو بال جاون والے وہ اکھاں دے وچوں ایویں ہنچو نکلن آنسو نکلن جو کاش اج میرا گھر والا زندہ ہویا اج عبداللہ اج سونا زندہ ہویا اج پتیاں دا انتظام کریا اج روشنائی دا انتظام کریا اج روشنائی دا بندوبست کریا او بھائی مشیر صاحب کو پوچھ یار جڑے ویلے پتر جمدے نے وہ ابا کتنا خوش ہو گئے ابا مٹھائیں دا بندوبست کریں گے وہ اج بھائی مشیر یار دے دے میرے واسطے وہ خرید وہ صدقہ وہ عقیقہ وہ اللہ دے نام دے دے گا پکڑائی کھڑے وہ پتر دے جمڑے جوتے اج میاں زردہ بھی پکڑا پہ اج چاول بھی پکڑے پہ اج علماء کتے یار بکرے بھی پکڑے پہ یار مٹھائیاں بھی امدیاں پہ یار بوتنا بھی امدیاں پہ وہ یوں پیوں تے ہو گئے جڑا پکڑے دی خاطر یار سب کچھ کریں گے پر جڑے ویلے تیرا میرا نبی کائنات دا نبی سونا نبی اللہ دا محبوب جیڑی نبھار جیڑی رات سوار دی رات برکت والی رات دنیا دیتے امتے پن اماں رو دی بیٹھئے کاش بابا ہویا قدرت فرمے دیئے آمنا رونا رونا ایک ڈیوے دنال ایک کمرہ روشن دین ہے ایک ڈیوے دنال ایک حجرہ روشن دین ہے ایک ڈیوے دنال ایک حویلی روشن دین ہے ایک ڈیوے دنال ایک مکان روشن دین ہے آمنا رونا رونا اج تیری جھولی دے بچو اج جیڑا لال امدہ پہ اج جیڑا بال امدہ پہ اج مکان نہیں اج سارا جہان روشن اج سارا جہان روشن تھی بولو تو صحیح یار بولو تو صحیح یار آمنہ روندی کیوں بیٹھی کوئی نہیں دیوانی بلیا آج مشرق کل گھنتے مغرب تک آج شمال کل گھنتے جنوب تک آج میں خدا 14 طبق روشن کرے بولو تو صحیح یار بولو تو صحیح آیا سوڑا محبوب عبدالرحمن بن عوف دی امائی میں چاہیے بدھا والا مکھڑا لیل والی زلفاں قد نرا والی پیشانے مازاغ البصر والے نین یاسین دے سہنیا والا تاغا دی شان والا ختم نبوت دے تاج والا روندے برہاور والا وطیاں دے شانہ ودھاور والا غریب کو سین نال لاور والا یتیم کو موڈیت چاور والا آنکھوں گناہگار امت کو بخشواور والا بولو تو صحیح یار بولو تو صحیح نہیں خوش آمد نے جدہ ہاں ٹھردہ پہ کون آیا ہے رب فرمے دے یا ایوہ النبی ارسلناک شاہد و مبشر و نذیرا وداعیا الى اللہ بإذنہ و سراجا